اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سارے مومنین ایک دفعہ ناد علی دا ورد کرو جڑا انبیاء دی زبان تے جاری تھے تے انبیاء نے اپنے مشکلات کو آسان فرمایا۔ تو ایک دفعہ میں عرض کرے سن جڑے جڑے بندے کو ناد علی آندی ہے تو دعا دے ہاتھ چاہ کے ناد علی ایک دفعہ ورد کرو۔ نظر اللہ چاہتا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ ہاتھ بلند کر کے جڑے جڑے علی مولا دے غلام بیٹھے ہوئے ہاتھ چاہ کے آخر نعرہ حیدری۔ مولا یہ تڈا بچھایا خضر بھائی دا مقبول و منظور کرے۔ سید الساجدین دے صدقے این زمین دے اتے جیڑا بھی انسان جیڑے بھی مذہب نال ہے، جیڑی بھی فقہ دے نال ہے، او کوئی بھی ہے، جیڑے ویلے انسان دی جبین زمین دے اتے سجدہ ریز تھی سی، او ذہن دے وچ جی کو مرضی آوے سوچی بیٹھا ہوئے سجدہ صرف خدا دی ذات کو ہے۔ او جت بھی سجدہ ریز تھی سی رب العالمین کو او سجدہ ہے، او اپنے ذہن دے وچ جی کو سوچی پیا ہوئے کہ میں سجدہ کریں دا بیٹھا۔ علی مولا دا فرمان ہے کہ زمین دی ایک ایک جبین دا سجدہ یہ سارے کٹھے تھی کہ سورج کو لو وینن، سورج مشرق کو لو گھن کے مغرب تک جڑے ویلے غروب تھیں دے تو زمین دے ایک ایک انسان دا سجدہ ایک ایک ورد جو کو جو اللہ دے نال کلام کیتے این یکے کو گھن کے امیر المومنین دی بارگاہ دے وچ وان کے پیش کر دیں۔ تو سید الساجدین جڑے سجدیاں دے مالک ہیں جنہاں کو زمین دے سجدے کٹھے تھے نا، ان سید الساجدین دا واسطہ رب الارباب خضر بھائی دی پوڑی کو وچھائی کو منظور کرے۔ اللہ دا بکیا حصہ جی کو ان قریب تساں اپنے اکھین دے نال محمد و آل محمد دی عزت و عظمت دا واسطہ انہاں دا صدقہ کہ تساں اپنے انہاں اکھین دے نال اللہ دے بکیا دا دیدار کرو، جڑا کہ بے حد قریب آ چکے ہر مومن عزادار موالی ماتمی بلکہ کوئی بھی ہے ان دی مخلوق دے وچ جتنے بھی لوگ ہیں، کافر ہیں، ہندو ہیں، مشرک ہیں، یہودی ہیں، عیسائی ہیں، سکھ ہیں، اللہ واحد دی قسم ہر مخلوق کو محسوس تھیندا پے کہ زمین دا وارث آمن والا ہے، تے ان دے انتظار دے وچ تساں او ہستیاں بیٹھے ہوئے جڑے ان دے انتظار دے وچ شدت دے نال بیٹھے ہوئے، لیکن صرف ایک ارمان ہے کہ قائم ہیں تواڈے، قائم آندے پن تواڈے واسطے۔ یہودی توجہ کیتی کھڑے کہ قائم کڈو آوے کہ اساں پکڑ گنوں، سعودی توجہ کیتی کھڑے کہ قائم کنوں آوے اساں پکڑ گنوں، دنیا دا ہر دشمن قائم دے پچھو ہے، مومن علی مطمئن ودن تے بھئی آپ پہ آسی ڈٹھا ویسے۔ تو میں ایک میسیج دیونا ہے تو کو قائم دے ظہور دے حوالے دے نال، قائم دا ظہور بے حد قریب آگے، ولی العصر ان قریب زمین دے اتے رب الارباب دے اون نور دا تو کو دیدار کرامن آلین جڑا معراج دے اتے تسا سنی ودے وے ڈٹھی ودے وے۔ معراج دے حوالے دے نال تو کو میں صرف 3 چیزاں دسی ونجاں کہ 3 چیزاں ہیں جڑا معراج دے اتے ظاہر تھے۔ ایک او ظاہر تھے معراج تے جڑا پردے دے پچھو ہے، او کو سارے سمجھی بیٹھے ہوئے پردے دے پچھوں، اگو ایک کھڑے تھیا پردے دے اڈو بیٹھن رسول خدا بیٹھن، سامنے پردہ کھڑے، پچھوں رسول خدا دا عاشق بیٹھے تھیا، عاشق بیٹھے، محبوب بیٹھے، پردہ کھڑے۔ جتھا اللہ ہوئے اتھا غیر اللہ نہیں آ سکتا، مخلوق دی جرت کہہ نہیں کہ جت اللہ ہوئے اتھا کوئی غیر خدا یا غیر اللہ آ ونجے ناممکن ہے۔ سدرۃ المنتہا تو تساں آپ سنی بیٹھے کہ جبریل دے پر سڑ وینن سدرۃ المنتہا تے جتھا معراج علی رات تے پردے دے اگوں رسول خدا آئے بیٹھن اتھا کوئی غیر اللہ دا وجود ناممکن ہے۔ تے جڑا اے پردہ کھڑے تھیا اے کیا ہے؟ اے جڑا پردہ کھڑے تھیا اللہ دے سوا تے اتھا کوئی بن ہی نہیں سکتا، غیر اللہ جت اللہ موجود ہے اتھا غیر اللہ دا وجود تھی نہیں سکتا۔ ہن اتھا ظاہری ہن ترائے، رسول ہے، اللہ ہے، پردہ ہے۔
اے ظاہر ہیں جڑے تواڈے سامنے ہیں جڑے تساں سنیا کہ معراج دی رات پردہ ہے رسول خدا ہیں اللہ تعالیٰ. کچھ او ہستیاں بھی ہیں او جا دے اوتے جڑے غائب ہیں انہاں دا ذکر تواڈے کولوں نہیں کیتا گیا. میں بھی نہیں کراندا کیونکہ بہت سارے لوگ بیٹھن حرف دعا واسطے میں کو آکھنے وال جعفری صاحب تلو اے نہ آکھن سائیں لائے ہو تے میں بس تو کو میسج دے بنائی تواڈے واسطے. میرا ہکو میسج ہے کہ جتنا تھی سکدے جڑے جڑے گھر دے وچ ٹی وی ہے جڑے جڑے گھر دے وچ کیبل ہے تساں دین وچ بیا کچھ نہ تے کم از کم ایک دفعہ اللہ دے گھر دا چینل ضرور چلایا کرو جتھا تو کو ہر ویلے خانہ کعبہ دکھیندا پن. ہر مومن دا حق بندے کہ او ای ٹائم خانہ کعبہ تے توجہ رکھے کہ زمین دے ایک ایک مومن کو زمین دے ایک ایک محب کو مولا دے ایک ایک دشمن کو پتہ ہے کہ مہدی مولا جیڑے ویلے ہی آسن خانہ کعبہ دے وچ آسن اور خانہ کعبہ اپنے گھر دے وچ رکن یمانی دے اوتے ہاتھ رکھ کے آدھے کھڑے ہو سن کہ اے میرا گھر ہے. اج تک تساں ای گھر کو جھکدے رہ گئے جڑا پتھراں دا گھر ہے اج ای گھر دا وارث آئے کھڑے سارے جھک بنو. خانہ کعبہ دے اوتے توجہ رکھو. صرف یہ ایک میسج ہے کہ ہر ویلے خانہ کعبہ دے توجہ رکھو. خانہ کعبہ دی ہر چونڈ دے ہوتے انہوں نے کمانڈو کھڑا دیتن. خانہ کعبہ دے ارد گرد انہوں نے دیوارہ پا دیتن کہ کوئی بھی ہستی خانہ کعبہ دے قریب نہ پہنچے اور اے آ کے نہ آکے کہ میں مہدی ہاں. اے سعودی عرب دا ولی عہد محمد بن سلیمان پوری زمین دوتے ایک ایک انسان کو پریس کانفرنس کر کے دکھیں دا بیٹھے کہ شیعہ سارے امام زمانہ دے انتظار دے بیچن. اے آدھن کے امام زمانہ آوے تے اسا آ کے خانہ کعبہ مولا علی دے گھر کو دشمنہ کولو واہ گزار کراؤں تے گھر دا قبضہ چھڑماؤں. میں انہاں لوگاں دے نال یا ایران دے نال شیعہ دے نال کیڑی قسم دی گال کراں یا بحث کراں. اے تا خانہ کعبہ دے تے قبضہ کرن والے اور کو چھڑوا کے امام زمانہ کو ڈیون والے. تو یہ جتنے گالی بھی تھیندے پن انہاں دے نال تساں خانہ کعبہ دے اوتے توجہ لازمی رکھنی ہے. خانہ کعبہ کو ایک دفعہ ٹی وی دے اوتے لازمی ڈٹھا کرو لائیو کہ خانہ کعبہ دے وچ کیا تھیندا پن. اے میں تو کو امام زمانہ دے حوالے دے نال تھوڑا جہا اے دسنا ہے. گالی تو بہت سارے ہیں. ذکر دے حوالے دے نال 14 معصومین دا ذکر کرن تے سنن انسان دے وقت تو بہر ہے. مخلوق خدا 12 یا 14 دا ذکر سنن تواڈے واسطے کہیں نہیں. نہ سنن والے دے واسطے چے نہ سنواون والے دے واسطے چے نہ ہی کہیں دی اوقات ہے کہ وہ 12 یا 14 دا ذکر کر سکے. ساکو جو کچھ ملے اساں تو کو وہ کچھ سنویں دے ودے ہیں. لیکن میری دا اوقات یا اتنی ہستی کہیں نہیں کہ میں 14 دا یا محمد و آل محمد دا ذکر کرنا. میں او گھر دی کنیز دا ذکر کرنا جیڑی اللہ دے گھر دے وچ اللہ دے محبوب دے گھر وچ جتھاں اون دے محبوب راندے جتھاں علی مولا رانن تے او حجاب کبریا سیدۃ النساء العالمین رانن اون گھر دی ایک نکرانی دا تھوڑا جہا چند اشعار تے اون دے بعد میں تواڈے کول اجازت چاہساں. ساڈے واسطے مسئلہ یہ ہے کہ اسا محمد و آل محمد دے غلاماں دا ذکر نہیں سنیا. اگر اسا انہاں دا ذکر سندا نا اج سا کو پتہ لگدا کہ علی مولا دا ذکر کیا ہے. ڈائریکٹ علی مولا دا جو ذکر سنے وے وہ این وجہ کولو تھوڑا جہا پریشانی تھی گئی ہے کہ علی مولا کو سن کے ہن ظرف چھلکن پے ون. تو میں جناب فضا سلام اللہ علیہا اے ہستی اون گھر دے وچ راندی ہے جڑے گھر وچ 5 ہیں. تو میرے خیال ہے تواڈے وچ ہر بندے دا عقیدہ ہے کہ اے 5 اون نور خدا دے وچوں ہیں. اتنا تو تساں منے دے ویکھن اللہ دے نور دے وچوں ہیں 5. اللہ دے نور دے وچوں جڑے 5 ہیں تے او 5 جڑے گھر وچ راندے پن اللہ دا نور تا یکے منے دے نا کہ 5 اللہ دے نور وچوں ہیں. والو 5 جڑے گھر وچ ہیں اون گھر دے وچ غیر اللہ دا کوئی گیا نہیں. اللہ دا نور ہے اون گھر دے وچ. اون اللہ دا جڑا نور 5 دی صورت وچ جڑے گھر وچ ہے اون گھر دے وچ ایک ہستی ہے جناب فضا سلام اللہ علیہا. اے اون گھر وچ راندی ہے جڑے گھر دے وچ صرف اللہ دے نور ہیں. سلیمان بھی گھر دے باہروں ہیں. تو جناب فضا سلام اللہ علیہا دی بارگاہ دے وچ چند اشعار پیش کرنا. امید ہے کہ تساں آپ سمجھ ویسو اشعار تو میں کو تشریح نہ کرنی پوسی اندے کول اجازت منگساں. جناب سیدہ بی بی فضا سلام اللہ علیہا ایک مقام دوتے اپنا تعارف کر میں دے پہن کہ میں کیا ہاں. جناب سلیمان تساں سنی ودے وے کہ چوکھٹ تو بہر ہے. حجاب کبریا
رسول خدا دی پاک بیٹی کائنات دی واحد ہستی ہے جتھا رسول کو لوگ گھن کے اے تیرہ جھوک وینا جناب رسول خدا سیدت النساء العالمین او واحد ہستی ہیں جتھا کائنات دا محبوب اللہ دا محبوب کبریا جڑی باہرگاہ جڑے دروازے دوتے آ کے جھوک ونجے سلیمان کو منہ اہل بیت آکھڑ دے باوجود سلیمان ہی در دے باروں بیٹھے تے سلیمان ہے کہ جمار بی بی فضا کو لو پوچھتا بے کہ جناب فضا میں تا بیٹھا سدرۃ المنتہا دے باروں تساں اندروں ہوئے تساں کیا ہوئے تو آدھا کیا مقام ہے جناب سلیمان دا مقام تو آدھے سامنے ہے سنی ودے ہوئے بی بی کو لو پوچھتا پن تو آدھا کیا مقام ہے بی بی کرویں دا پن جناب سلیمان کو تعارف کہ میں کیا ہاں وہ تعارف میں تو کو سنویں دا پیاں بی بی آدھے پن کنیز حجاب کبریا ہوں بی بی آدھے پن کنیز حجاب کبریا ہوں کنیز سیدت النساء العالمین ہوں کنیز حجاب کبریا ہوں پر حبش کی ملکہ ہوں حبش دی ملکہ بھی ہاں لیکن حجاب کبریا دی کنیز بھی ہاں بی بی آدھن بڑا مقام ہے میرا میں حبش کی ملکہ ہوں وفاؤں کا میں ہوں کعبہ خضر صاحب بی بی فضا آدھے پین وفاؤں کا میں ہوں کعبہ حبش کی ملکہ ہوں کنیز حجاب کبریا حبش کی ملکہ ہوں بی بی آدھن زمانے بھر سے میرا اونچا مقام رکھا ہے کی میں رکھے رسول خدا نے خود میرا نام رکھا ہے اے بی بی دا تعارف شروع تھی نا پہ بی بی آدھن زمانے بھر سے اونچا میرا مقام رکھا ہے کیوں جناب رسول خدا نے ہی تو میرا نام رکھا ہے جندہ یا علیم اے تو رسول خدا نے نام رکھا ہون بی بی اللہ دے بارے وچ آدھے پین خدا سے میں نے یہ رتبہ عظیم پایا ہے خدا سے بی بی دا ذرا سنایا صحیح کان کھول کے کہ بی بی آدھے کیا پہن سمجھانا والا جیڑا اتو گھن ویسی والو مزے کرے سی مسلح دوتے بی بی آدھن خدا سے میں نے یہ رتبہ عظیم پایا ہے علی ولی کی ولا نے مجھے سجایا ہے رسول پاک نے بیٹی مجھے بلایا ہے رسول پاک نے سیدت النساء العالمین دے بعد رسول پاک نے بیٹی مجھے بنایا ہے حجاب کبریا نے بہن مجھے بلایا ہے حجاب کبریا نے بہن مجھے بلایا ہے نماز عشق و وفا کی صدا کہا گیا ہے مجھے جناب زہرا کے بچوں نے ماں کہا ہے مجھے جی کو حسن مولا تے حسین مولا جی ہستی اما کر کے صدن وہ بی بی دے کیا فضائل ہو سن بی بی اگو آدھے پہن لٹا کے تخت حبش دا آج تو سا جناب سیدہ بی بی فضا دے فضائل سنتے پہ بی بی آدھے پہن لٹا کے تخت حبش کا یہ دولت کمائی ہے میں نے جبھی اپنا سر بطول کے در پہ یہ جبیں جھکائی ہے میں نے بلند سب سے اینکنات بلند سب سے یہ توقیر پائی ہے میں نے کہ جناب سیدہ کے ساتھ صرف چکی چلائی ہے میں نے جڑی گھر دے وچ بہ کے تے جناب سیدہ دے نال بہ کے چکی چلاویں انہاں دی عظمت کیا المان ہے المان و الحفیظ ہے جناب زہرا کے ساتھ چکی چلائی ہے میں نے زمین پہ ہوتے ہوئے بی بی دے گھر دے وچ ہوندے ہوئے زمین پہ ہوتے ہوئے آسمان پہ رہتی ہوں تمہیں سمجھ کیوں نہیں آتی خدا مکین ہے جہاں اس مقام میں رہتی ہوں ماشاءاللہ آپ کے ساتھ